ہوندی اللہ سونے دی بارگاہ وچ دل جہد کرنا بھی اگوں تو اساں ترقی دا لفظ بولنا تے جڑا بولے گا انہوں آکھاں گے چپ ہے بے ایمان آ جدے چ نہ خدا نہ رسول نہ وحی نہ قرآن تائیوں تے ہر شے رلدی پھردی اج قرآن نالیاں جو رلدا پھردا قوم جو ترقی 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 کر کے جناب بے ایمان بن گئی ہے خدا وحدہ الا شریک دی قسم ہے جنوں بندہ بے وقوف بنانا ہوے انہوں ترقی کرا دیو سمجھو عقلوں پیدل ہو جائے گا ہن او حضرت ابراہیم سن تھوڑی جی پاسے سپرے کرنی پہنتی ہے نال سنڈیاں کافی ہو گئی نا امریکہ پھر پر کھپ جاتی ہیں انہوں نے بھی تو آخر کوئی علاج کرنا ہوتا ہے توجہ ہے آخو سبحان اللہ ہوں غور فرما ابراہیم علیہ السلام فرماؤں لے او نمرود میرا رب ہوئے جڑا مشرق تو سورج چڑھا وے تے مغرب ڈوبدا وے جے تو رب ایدا الٹ کر کے وکھا بس نمرود نے سننا سی سن دیا ہی ہوش اٹھ گئے فبہت الذی کفر کھچ ہو گیا کافر پرے مجمع دے اندر ہوں جدو کچ ہویا آندا امریکہ وانگو اٹھ چک توڑا تو جا آٹا اوٹا کو نہیں اتنا تو انہوں دیا گے جڑا سانو منے گا آپ نے فرمایا ہوئے چلیا آٹے دا دے بہانا ہی سی اصل تے میں تیرا ہی رگڑا پٹن آیا سا یہ تو ایویں بہانا لایا سی صرف تیرے لاؤن دا سرکار ابراہیم علیہ السلام نے توڑا مبارک موڈے تے سٹیا دے ٹر پے کانوں جاندے رستے دے اندر سوچیا گھر دے اندر دل بھی خوش کرنا وے انہاں جو آکھیا سی آٹا لے آویں خیال آیا ریت دا توڑا بھر لے آؤ موڈے تے سٹیا تے گھر پہنچ گئے سٹ کے توڑا گھر دے اندر تے سو گئے جدوں جاگے نے ویکھیا روٹیاں پکدیاں نے پیاں کھانا تیار ہے پوچھدے نے آٹا کتھوں آیا ہے گھر والے عرض کردے نے توڑے وچوں کڈیا سی فرماندے نے اوندے تے ریت سی گھر والے عرض کردے نے جس مولا دی غیرت کھا کے خالی ریت لے آیا سے اس سونے نے ریت نو ہی آٹا بنا چھڈیا ہی توجہ ہے کوئی نہ آخو نا سبحان اللہ ریت توڑا بن گئی ریت دا توڑا آٹا بن گیا ہے گھر والے روٹی پکائی صدقے جاواں ابراہیم نے دسیا ہے حنیفا میں ہر باطل تو کٹیا ہویا جے میں ہر باطل تو او مینو اگر ناجائز حکم کیتا سو مینو خدا سونا چھڑاؤن لگا سی میں آٹا تے چھڑ دتا وے پر رب نو آخنا سبحان اللہ او یارا نمرود آخیا سی سجدہ کر پھر دیواں ہوں امریکہ آتا ہے میٹرک پڑھ انگلش پڑھ پھر دیا گا ہوں سجدہ انگلش نال کرا ہی نمرود نہ مراد آپ سر جھکا سی
وہ بھی حکم منا سی پر صرف گل چھکن دے اٹھن دیے یہ آتا اٹھیا کھڑا رہو سجدہ نہ کر پر حکم میرا منو قانون میرا چلاؤ گل میری منو تابے داری میری کرو ابراہیم علیہ السلام نو نمرود بھی یہ آخیا سی وہ آتا سی حکم میرا من چھک کے سجدہ کر لے یہ آتے نے سجدہ بھاوے رب نو کرو پر حکم ساڈا منو یہ ایک فرق نہ رکھا ہوں جڑا مومن ہوئے گا وہ ابراہیم علیہ السلام کو حنیف بن جاوے گا آکھے گا وہ چلی دیو پترو کدی انگلش بھی راوت ہوئی بابے آدم علیہ السلام تو دنیا کھاندی آئی ہے انہاں کیڑی انگلش پڑھی سی انگلش تو بغیر ساڈے پیو دادے پلدے رہے نے اساں بھی پل جاواں گے خبردار اساں تہاڈا کافراں دا حکم نہیں من سکدے اساں اللہ تے رسول دا ہی مننا وے اسلے آن کے پھر مومن دی قربانی دا ویلا آندا ہی غور فرما صدقے جاواں جان دی قربانی ابراہیم نے دتی آپ سرکار نے ثابت کیتا میرا کسے باطل نال تعلق نہیں میں ایک رب سونے نال ہی حق نال ہی جڑن والا وا ہن وطن دی واری آئی بادشاہ بھی خلاف ہو گیا وے صدقے جاواں تے جناب جی ہاں جی قوم بھی ساری خلاف ہے وطن قربان کرن دی واری آئی تے چھڑ دتا حضرت ابراہیم علیہ السلام وطن قربان کر دتا ذرا غور فرما جدوں رستے دے اندر پہنچے نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم اللہ وحدہ لا شریک مولا نے حکم فرما دیتا وے اے ابراہیم اپنی ایک گھر والی تے ایک بچہ معصوم اسماعیل اینو چھڈیا ایسی تھان تے جتھے ساڈا کعبہ شریف بنیا ہے اس لیے کعبہ بنیا اس طرح سی محض جگہ ہے سی مخصوص کیونکہ اے دی بنیاد حضرت آدم علیہ السلام نے رکھی سی کعبے شریف دی بنیاد حضرت آدم نے پائی سی پہلا گھر خدا دا اے ہوئی ہے دھرتی دے سب تو پہلو گھر ہوئی بنیا غور فرما حکم ہو گیا اس تھان تے چھڈیا وہ حضرت ابراہیم علیہ السلام دی اے ہن قربانی گھر والی تے پتر دے بارے آ گئی ہے ابراہیم اللہ دے حکم دے مطابق اپنے پتر نو پھڑیا گھر والی نو پھڑیا اس تھان تے جا چھڈیا جس تھان دے اوتے خود قرآن بولے ابراہیم علیہ السلام فرماؤں نے رب انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم مزہ نہیں آیا ذرا گونج پوے سبحان اللہ حضرت ابراہیم عرض کرتے ہیں یا پروردگار میں اپنے اولاد اتنے چھڑ چلیا وا ایسی وادی دے اندر چھڑ چلیا وا جس وادی دے اندر کوئی فصل نہیں بواد غیر ذی زرع آخنا سبحان اللہ ہوں اتنے گل دے توجہ ہوئے وادی کا کی فرمایا ایسی وادی جس دے اندر کھیتی کوئی نہیں فصل وہ ابراہیم سونے یہ نہیں آخیا کوئی اس وادی چھڈ چلیا جس وادی کوئی فیکٹری کوئی نہیں توجہ نہیں کی اتے اللہ سونے نے یہ گل کرا کے رب نے دسیا اصل روزی دا راز جڑا ہے وہ فصل اصل روزی کدھروں آتی ہے کی خیال ہے فیکٹری والے جٹان دے محتاج نے یا جٹ فیکٹری والوں دے محتاج نے مسئلہ نرما ہے نرما جانتے ہو کپاہ
کپاہ کی فصل ہے چٹ بیج کے کپاہ اپنے کول ہی رکھ لو جی پہلو کھڈیاں گھر بنتی سن گھر سوتر کٹتے سن تو بیبیاں کپڑے بنا سن آہو بنتے سن پہلو کپڑے ہاں یہ نہ سمجھا جی پہلو ننگے